جناب گلاں شہرانیاں انڈیا نے ایک شہر ہوئے پروفیسر مون سنگھ جنہاں نے ایک شہر سی کہ رب ایک گنجلدار پجارت رب ایک گورخ تندہ کھولن لگیوں پیچ ایس دے کافر ہو جائے بندہ کافر ہونوں ڈر کے جیویں کھوجوں مول لکھنجی لائی لگ مومن دے کولوں کھوجی کافر چنگا تو ایسے رنگ وچ ایک اپنا شعر پیش کرنے آنے میرے مالکا تیری کھوج وچ عقل دے تھم جڑ گئے تیری کھوج وچ عقل دے تھم جڑ گئے تیری پال وچ چھوٹا خیال ہی ہویا لکھاں انگلاں گنجلاں کھول سکیاں لکھاں انگلاں گنجلاں کھول سکیاں پر کیا ہویا تیری زلف دا سوال لال ہویا یہ مون حل نہیں تیرا سوال ہوئے آئی